حکیم الامت حضرت مفتی احمد یار خان نعیمی علیہ رحمہ نے مولا کائنات حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے 4 اعزاز بیان فرمائے. آپ فرمیندن کہ پہلا اعزاز یہ ہے کہ حضرت مولا کائنات آقا کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی بھی ہیں، صحابیات وچوں بھی ہیں، اور آپ اہل بیت وچوں بھی ہیں. آپ دا دوجا اعزاز یہ ہے کہ آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے مولا کائنات دے گھر پرورش پاتی ہے، تے حضرت مولا کائنات نے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی گود پرورش پاتی ہے. تریجا اعزاز مفتی احمد یار خان نعیمی علیہ رحمہ فرمیندن کہ اے ہے مولا کائنات دا کہ حضرت مولا کائنات علی المرتضیٰ اینو 4 یار وچوں بھی ہیں تے اینو 5 تن پاک وچوں بھی ہیں. چوتھا آپ دا اعزاز ہے کہ حضرت مولا کائنات کو ولادت دا غسل آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمائے، تے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے وصال ظاہری کنو بعد حضرت مولا کائنات نے غسل دیتے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات پاک کو. اے او اعزاز ہیں جڑے اینو بھی رل دے نمدے تے اینو بھی رل دے نمدے حضرت مولا کائنات علی المرتضیٰ دی ذات دے نال. اویں تا مولا کائنات دی شان وراء الورا ہے.